والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شاہ صاحب قبلہ تہاڈے اگے یقیناً وعظ وی فرمایا ہونا اے، تے محفل وی ظاہر اے سویرے 10 وجے توں لگے ہو، تے بڑا سوہنا اے، چنگا اے، اک دن حضور دے ذکر وچ گزر گیا اے۔ تے اونج اسی وی ستے کوئی نہ پئے کہ نہیں، ایہو کم ہی کردے رہے آں۔ اج کل تہانوں اج دا دن جیہڑا اے پتہ اے، اہل سنت واسطے ایہہ بڑی عظیم سعادت دا دن ہوندا اے۔ ایہہ دن صرف ہے ہی سنیاں دا۔ میں تہانوں اک مثال دینا بھئی، اک ایہہ ادارہ اے گوگل، جیندے اتے دنیا بھر دی معلومات سرچ ہوندیاں نیں۔ اوندے اتے تسی لکھو نا میلاد، تے اوندا اگوں جواب آوندا اے، ایہہ اوہ تہوار اے جیہڑا سنی منیندے نیں، بریلوی۔ توجہ ہے حضرات کہ کوئی نہیں؟ الحمدللہ، اسی اس گل تے ناز کرنے آں کہ اللہ نے سانوں ایہہ توفیق دتی اے کہ حضور سرکار دے نام تے خرچ کریے۔ بندے سانوں دسدے نیں بھئی میلاد تے خرچ کردے نیں بندے، تے ایہہ اتنا پیسہ لا چھڈدے نیں۔ میں تہانوں وی دسنا تے انہاں نوں وی دسنا، بھئی میلاد تے خرچ کیتیاں بندے بھکھے نہیں ہوندے، اوہ ہور کم نیں جیہڑے کردے نیں تے بھکھے ہوندے نیں۔ کئی بندہ سنیا اے جیہڑا میلاد کردا تے مرلے ویچ چھڈے؟ بھئی بندے نوں میلاد دی عادت اے، اتھوں مرلے وی شودے دے وک گئے تے بھئی انہاں مولویاں بھئی اوہنوں لٹ چھڈیا۔ کئی بندہ سنیا اے میلاد دے ناں تے بھکھا ہوندا؟ ایہہ نہیں سنیا ہونا کہ میلاد دے ناں تے فلاں آدمی بھکھا ہو گیا۔ ایہہ تساں سنیا ہونا اے کہ فلاں آدمی میلاد شریف کرائن نال اللہ اوہنوں برکت دتی اے تے رزق اوندا ودھ گیا۔ تے بھائیاؤ، میں تہانوں گل اگے دسدا رہنا، بوبڑے والیاؤ، پتہ تہانوں ہے، تسی ساڈے سارے محرم راز ہو۔ بوبڑے والے بندے دور دے نہیں، ایہہ ساڈے محرم راز نیں۔ محرم راز انہاں دے جن گھر دیاں گلاں دا وی پتہ ہووے۔ تسی محرم راز ہو تے میں مڑ اونج تہانوں دسدا پیا۔ میں اپنے اللہ نال ایہہ سودا کیتا اے، جیویں زمیندار فصل گڈدے نیں، من کھلارے آندے نیں، تے 6 مہینیاں بعد کتنا چیندے نیں؟ کئی من۔ ایہہ اللہ ایہہ مثال دتی اے، مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة۔ جیہڑے بندے اللہ دے راہ چ خرچ کردے نیں، انہاں دی مثال انج اے جیویں کنک دے دانے دی۔ ایہہ اللہ مثال دتی۔ كمثل حبة أنبتت سبع سنابل، کہ اوہ ہک گڈیندا اے تے اوہدے وچوں ست نکلدے۔ في كل سنبلة مائة حبة، تے مڑ ہر دانے وچ، ہر سٹے وچ 100 دانا، اک دانے وچوں ست سٹے رب کڈھ دیندا اے، تے ہر دانے وچ 100 دانا ہر سٹے وچ، تے اک دانے دا 700 بنا چھڈدا اے۔ اللہ فرماندے نیں، جیہڑے اللہ دے راہ تے خرچ کردے نیں، انہاں دی مثال کنک دے دانے والی اے۔ کہ جیویں کنک دا اک دانا 700 وچ بدل جاندا اے، اسی وی ایہہ اللہ سوہنے نال اک اجے کم کردے پئے آں۔ کیہڑا؟ میں تہانوں دسدا۔ میں اج ہن میں آہ تیسری جگہ تے تقریر پیا کرنا، اجے میں اک جگہ تے ہور کرنی اے عشاء توں بعد۔ میں جتنے پیسے وی دینے نیں، اللہ دے حکم نال میں سویرے اٹھنا اے تے مسیت دے کھاتے جمع کرانے۔ انج میں روز کرنا۔ تے ایہی وجہ اے کہ میں انج روز کرنا تے میں 10 تقریراں وی کراں تے میرا گلا اوویں رہندا اے۔ جس لے میں اپنے واسطے کردا، اس لے میرے توں وی اک ہی ہوندی اے، دوجی نہیں ہوندی۔ ہن میں کرنا اللہ واسطے کہ جو پیسہ مینوں دیوے، میں مسجد دے کھاتے وچ ڈونیٹ کرنا، تے میں چار وی کر لواں تے نہ میں تھکنا تے نہ میرا گلا بند ہے۔ مولوی میرے توں پچھدے نیں، "شاہ جی، کھاندے کی ہو؟ نہ تسی تھکدے ہو، نہ تہاڈا گلا تھکدا ہے، ہے کی گل؟" میں آکھیا، ایہہ گل راز دی ہے، جے پچھنی ہوئی ہوئے تے تہانوں کلیاں کدے دساں۔ ایہہ واللہ العظیم صرف ایہی راز ہے کہ جنا چر بندہ اپنے واسطے بولے، اپنی ذات واسطے اوہ کجھ چاہے، اوہدے رنگ ہور ہونے نیں۔ جدوں بندے آکھنا، "بئی اللہ سوہنیا، ہن کم جو تیرا ہے، میں تاں ہوکا مارن والا، میرا کم ہوکا دینا ہے، میں ہوکا مارنا ہے، اگوں سائیں دی اپنی مرضی ہے، بھئی ساڈا کم تے گل کرنی۔" تے جیہڑے عاشق ہوندے نا، عاشقاں دا انداز۔ ٹائم تھوڑا ہے، ہن شام پڑھنی ہے، تے ہن حوصلہ کریا ہے، بیٹھے رہو۔ ہن میں 5-7 منٹ ٹائم دیو، میں تقریر بنا لواں۔ اے 5-7 منٹ مینوں دیو، مڑ گل دا مڈھ بنھ لئیے نا، تاں ہی گل بندی ہے۔ نہیں مٹھیا، جنا توں آکھیا، میں اس گل تے راضی ہاں، بئی تساں ہر شے ٹھپی کوئی نہیں، بئی کوئی نہیں، آؤ ٹھپ چھڈو پراں۔ بیٹھے تے رہے ہو، بئی مڑ جس ویلے آ گئے، ایہہ وی گل تاں پیار دی ہے۔ نہیں تے بندے تے گھڑی تے ٹائم ویکھ کے آہندے نیں جی ہن لیٹ ہو گئے ہو، رہن دیو۔ شابا تہاڈے، میں جو سویرے 11 وجے the time دتا ہے تے آئے 5 وجے۔ تے اینے گھنٹے مڑ تسی آکھیا بئی ٹھیک ہے، جس لے آ گئے ہوئے مڑ اگاں گل بنی رہسی۔ شابا تہاڈے، مڑ اس گل تے ہی ہن تہانوں میں داد دیندا رہواں تے تھوڑی ہے۔ عزیزانِ ذی وقار، مدینے شریف دا پاکیزہ ماحول ہے، پیروار دا دن ہے، سوار دا دن ہے۔ تے مدینے شریف دی ماحول ہے، اجے ناں مدینہ نہیں، یثرب، یثرب۔ یثرب دے لوگ اپنیاں گلیاں چوں باہر نکل کے کھلے نیں۔ جے میں آکھاں تے انج میں کہہ سکنا جویں آ تسی کھڑے آ تے اڈیکدے پئے آ۔ لڑکے چھتاں تے چڑھے ہوئے نیں، کجھ لوگ کھجوراں دے درخت دیاں اچیاں ٹہنیاں تے بیٹھے ہوئے نیں، کجھ پہاڑیاں دیاں چوٹیاں تے بیٹھے ہوئے نیں۔ عورتاں چھتاں تے چڑھیاں ہوئیاں نیں، بچیاں وی چھتاں تے چڑھیاں ہوئیاں نیں۔ اگر پچھو مدینے والیا، کنوں اڈیکدے پئے ہو؟ تے مدینے والے کہندے نیں، او ساڈے کول اج آمنہ دے لال آ رہے نیں۔ اڈیک اس گل دی ہے کہ ساڈے کول اج آمنہ دے لال آ رہے نیں۔ آمنہ دے لال آ رہے نیں، حضور نوں اڈیکدے پئے آں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضور نوں اڈیکدے پئے آں۔ ادھروں میرے نبی سرکار مکہ توں مدینہ ہجرت کر کے جا رہے نیں۔ مکے والیاں کافراں نے اعلان کیتا، جیہڑا نبی نوں پھڑ لیاوے، اٹھاں دیاں قطاراں انعام وچ دیواں گے۔ جیہڑا نبی نوں پھڑ لیاوے، اسی اٹھاں دیاں قطاراں انعام وچ دیواں گے، جیہڑا پھڑ لیاوے۔ اک بندہ بڑا تکڑا، بڑا طاقتور، اپنے زمانے دا تگڑا بندہ، ہمت والا بندہ، اس 70 بندے ہور نال لئے۔ نام انہاں دا سی بریدہ۔ کی نام سی؟ بریدہ۔ اس بندے 70 نال ہور لئے، گھوڑیاں تے بہہ گئے، تلواراں لے لئیاں۔ او ڈھونڈدے ڈھونڈدے انہاں مکے دے باہرلے پاسے، مکے تے مدینے دے وچلے سن کول، نبی پاک سرکار نوں اگوں روک لیا۔ ابوبکر صدیق عرض کیتی، یا رسول اللہ، آہ بندہ تے سانوں گرفتار کرن واسطے آ گیا، لیکن نال حضور ہون تے غم کیہڑا ہے؟ عزیزانِ ذی وقار، او آئے تے پکڑن واسطے آئے۔ ایہہ اگوں فیصلہ وا ہن بیلیا، قدرت کرنا ہے، بھئی پکڑن آیا ہے یا پکڑین آیا ہے، پھدن آیا ہے یا پھدین آیا ہے، ایہہ فیصلہ تہاڈے کول رب کرنا ہے۔ او اگوں انہاں راہ روک لیا، انہاں کہیا، تہانوں اسی جان نہیں دینا، اسی تہانوں پھڑن آئے۔ میرے نبی سرکار دے چہرے تے نظر گئی۔ تے گل جیہڑی ہوندی ہے نا سنی ہوئی، او ہور ہوندی ہے تے ویکھی ہوئی ہور ہوندی ہے۔ ساؤنڈ بھائی تو سوہنا پیا چلانا ہے پاس، توجہ ہے؟ لیس الخبر کالمعاینہ، خبر ہور ہوندی ہے تے جیہڑا اکھیں نال تکیا ہے او سنیا ہے۔ حضرت بریدہ نے سنیا ہے آپ کو نبی ہے، لیکن جدوں چہرہ والضحیٰ تے نظر گئی نا، اللہ اکبر، حضور دے چہرے تے نظر گئی ہے تے تکی جاندے نے، تکی جاندے نے، بولن دی ہوش نہیں رہی۔ اللہ اکبر، وہ کیسا سماں ہوگا، کیسی وہ کھڑی ہوگی، جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی۔ حضور دے چہرے تے نظر گئی اے، نظر چہرے تے گئی، نظر ٹک گئی، بولن دی ہوش نہ رہی تے حضور پچھدے نیں، کون اے؟ تیرا ناں کی اے؟ ہن انہاں اپنا ناں دسنا۔ حضور فرمایا، تیرا ناں کی اے؟ انہاں آکھیا جی بریدہ۔ کی ناں دسیا؟ بولو اک واری، بریدہ۔ بریدہ کہندے نیں ٹھنڈک والے موسم، ٹھنڈک والے۔ ایہہ بردۃ وچوں نکلیا نا، جیندا مطلب ہوندا اے ٹھنڈ۔ توجہ ہے؟ بردہ۔ انہاں آکھیا جی میں بریدہ، بردۃ دی تصغیر اے بریدہ، بڑا ٹھنڈا۔ تے حضور ابوبکر صدیق نوں فرماندے نیں، لے ابوبکر، ساڈا کم تے ٹھنڈا ہو گیا اے۔ آپ فرماندے نیں، قبیلہ کیہڑا ای؟ انہاں آکھیا جی بنو اسلم۔ حضور فرماندے نیں، ساڈا کم سلامتی والا ہو گیا۔ حضور فرماندے نیں، بنو اسلم دی شاخ کیہڑی آ؟ انہاں آکھیا جی بنو سہم، حصے والے۔ حضور فرماندے نیں، أصبت سہمک، تینوں اپنا حصہ ساڈے کولوں لے لیا اے۔ اوہ حصہ کی سی؟ دولت ایمان۔ جدوں حضور نے فرمایا، أصبت سہمک، توں اپنا حصہ پا لیا اے۔ دل دی دنیا حضور دے اک جملے نال بدل گئی۔ عرض کردے نیں، سوہنیا، کلمہ پڑھا، میں آیا تے پھڑن ساں، پر کرم فرما سوہنیا، مینوں پھڑ لے۔ آئے حضور نوں گرفتار کرن آئے تے آپ پھڑی گئے۔ جیہڑے پھڑن آئے، اوہ آپ۔ اللہ اکبر۔ جدوں آپ گرفتار ہو گئے، حضور فرماندے نیں، آ ساڈے نال مدینے چلیے، چل ساڈے نال مدینے۔ ہن ذرا گل ساڈے دھیان نال سنیا۔ جدوں حضور فرمایا نا بھئی چلیے مدینے، انہاں آکھیا، یا رسول اللہ، میں تہاڈے نال جتھے آکھو اوتھے چلنا، اونج سوہنیا جے حکم دیو تے اگے اگے جھنڈا نہ اک لے لواں۔ توجہ ہے؟ کی کراں میں؟ جھنڈا اک لے لاں۔ تے حضور فرمایا، جھنڈا کیویں بنائیں گا؟ انہاں دے ہتھ چ نیزہ سی لڑائی والا، جیہدے نال لڑدے نیں نیزہ، اوہ پھد لیا تے اپنی پگ چا لاہی آ جیہڑی سر نال بنھی اے، اوہ چا لاہی تے اوہ نیزے دے نال چا بنھی، ہوا لگی تے اڈیا۔ اس ویلے جھنڈا بن گیا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ ماسٹر جی، پہلاں آویا کرو، تسی پچھے کیوں آندے ہو؟ چلو چنگا ہے، آ گئے ہو، ٹھیک ہے، بہہ جاؤ، بسم اللہ۔ توجہ ہے بھائی حضرات؟ پڑھے لکھے سیانے بندیاں نوں چاہیدا نا، اگاں آ کے بیٹھا کرن تے پوندا آیا کر۔ میں اس توں آہنا ماسٹر نوں وی، ماسٹر سوہنیا، پہلاں آویا کر۔ تے ہن جیہڑا جس لے وی آ جائے، پچھلی صف وچ وی رل جائے تے نماز تاں ہو ہی جاندی۔ ایہہ ماسٹر صاحب وی میاں ساڈے پیار والے بندے، اللہ خیر کرے۔ توجہ ہے بھائی؟ میں تے محسوس کرنا، تسی مڑ جٹ ہوندے ہو، آپس وچ لڑے بھڑے رہندے ہو تے اکی دوجی نال کھیڑ ماردے رہندے ہو۔ اسی مڑ ہن بھانڈیاں دا کھڑک گن چھڈنے آں۔ جٹاں دی آپس دی لڑائی نہیں۔ بوبڑے والے سارے بندے ہی چنگے، سارے بندے ہی محبت والے نیں، سارے بندے ہی پیارے نیں۔ میں اگے ظہور ہوراں نال آہندا رہنا تے ایہہ اپنا طفیل ہوراں نوں، بھئی اگر وسنا ہووے نا، میرا دل کردا اے میں ایہہ کلی نہر تے تہاڈے کول پا لواں، تسی ایڈے چنگے پیار والے بندے ہو۔ واللہ بندے تسی ایڈے پیار والے ہو، محبت والے بندے ہو، سادات نال محبت کرن والے ہو، پیراں نال محبت کرن والے ہو، پیراں نال پیار کرن والے ہو اور اللہ دے دین نال محبت کرن والے ہو۔ اللہ سوہنا تہانوں سارے پنڈ والیاں نوں حضور دی محبت تے قائم رکھے اور حضور دے دین واسطے تسی ایہہ قربانیاں دیندے رہو۔ اللہ تہانوں سلامت رکھے۔ ساڈے نال بے پناہ محبت بوبڑے شریف والے سارے ہی کردے ہو، اللہ تہاڈے تے راضی ہووے۔ توجہ ہے؟ انہاں نے جھنڈا پھڑ لیا، اپنے سر توں پگ لاہ کے اگے بنا لئی۔ ہن اگے اگے اوہ نیں تے پچھے پچھے بندے نیں تے پچھے ساریاں توں حضور ڈاچی تے سوار نیں۔ اللہ، جلوس انج دا ہی نہیں ہوندا۔ اگوں بندہ آکھے، اوئے جھنڈے کدوں چائی ودے ہو؟ تینوں دسیا اے، حضور دے صحابی جھنڈا چا کے ٹریا اے تے نال صحابہ دے حضور وی ٹریا اے، تے اساں وی اسے سنت دے مطابق ٹرے ہوئے آں۔ عزیزانِ ذی وقار، میرے حضور چل رہے نیں، مدینے والے چھتاں تے کھڑے ہوئے نیں۔ جدوں سرکار دا چہرہ ویکھیا تے مدینے والے کی کہندے نیں؟ طلع البدر علینا۔ او مدینے والیو، مدینے چن چڑھیا اے۔ مدینے اج چن چڑھیا اے۔ سلطان باہو رحمۃ اللہ علیہ بولے تے فرماندے نیں، چڑھ چنا تے کر روشنائی، تے تیرا ذکر کریندے تارے۔ ہو گلیاں دے وچ پھرن بچارے، تے لالاں دے ونجارے۔ ہو شالا مسافر کوئی نہ تھیوے، تے ککھ چ نہ تھی بھارے۔ ہو تاڑی مار اڈانا باہو، تے اسی آپ ہی اڈنے ہارے۔ ہو۔ بھائی توجہ ہے؟ اوہ کوئی چھت تے چڑھیا ہے، کوئی اچی پہاڑی تے، کوئی کھجور تے، بچیاں وی، بیبیاں وی، ہتھ چ انہاں دف پھڑی ہے تے حضور دا انتظار پئے کردے نیں۔ تے کوئی پچھیا تے بھائی اج کیوں پئے انتظار کردے؟ تو آہندا ہے، حضور آ رہے نیں، حضور آ رہے نیں۔ جدوں میرے حضور دا پاک قافلہ جلوس دی صورت وچ مدینے داخل ہویا، اللہ اکبر، مدینے والے نعرے ماردے نیں، او مدینے والیو، ساڈے کول حضور آ گئے نیں۔ حضور آ گئے نیں، بولو حضور آ گئے نیں۔ عزیزانِ محترم، میرے حضور آ گئے۔ مدینے والیاں نوں چا چڑھیا ہویا۔ کہندے نیں، طلع البدر علینا من ثنیۃ الوداع۔ اسی مڑ مدینے والیاں ورگے تے نہیں، تے اونج مینوں شک پوندا ہے بھئی انج آکھ لئیے تے گناہ نہیں۔ با جیہڑے بیٹھے نیں بھوبڑے والیاں نوں وی چا چڑھیا ہے، با حضور دا میلاد آ گیا ہے۔ واہ بھائی واہ، کیا بات ہے تہاڈی۔ توجہ ہے نا حضرات؟ عزیزانِ ذی وقار، میرے حضور آ گئے، سرکار دی تشریف آوری ہوئی۔ جیہڑا میں جملہ تہانوں بول کے سنانا ہے نا، جیہڑا میں سنانا ہے، ایہہ اوہ جملہ ہے بھئی انہاں دی سنت تے تہاتھوں کوئی نہیں اپڑنا، جیویں انہاں کیتا ہا۔ اونج ہونا جو کوئی نہیں، مینوں پتہ ہے جے ہویا وی تے ایویں خرابہ بنانا ہے۔ اوہ انہاں دا عشق ہور ہا۔ لیکن اک ہتھ چا کے اوہ سنت پوری کر چھڈیا۔ اوہ جدوں حضور آیا تے انہاں ایہہ کم کیتا مدینے والے۔ بھائی طفیل پیاریا، توجہ کر۔ توجہ ہے بھائی؟ انہاں ایہہ کم کیتا جیہڑا میں تہانوں دسن لگا۔ اوہ کم ہے بڑا پیار والا، تے اوہ جلے عشق اپنے حد تے اپڑ جائے مڑ ہوندا ہے، جیہڑا انہاں کیتا۔ تے تہاتھوں اونج کوئی نہیں ہونا، اونج اک واری ہتھ چا کے انج آکھ چھڈیا وی سبحان اللہ۔ سن لو ذرا، سن لو۔ جدوں میرے حضور آئے، کتاب وچ کی لکھیا ہے؟ حضور آئے، لڑکیاں دف بجا رہیاں نیں، تے لڑکے کی، نوجوان کی کر رہے نیں؟ ان الحبشۃ کانوا یدفون و یرقصون بین یدی رسول اللہ۔ جیہڑے لڑکے نوجوان آئے، نالے دف بجاندے آئے، نالے رقص کردے آئے۔ کی کردے آئے؟ رقص دا ترجمہ کی ہے بھلا؟ گھمبر ماردے آئے۔ جی، میں بڑی ذمہ داری نال ترجمہ کر رہا ہاں۔ رقص دا مطلب، اسے انگلش وچ اوہنوں تسی ڈانس کہہ سکدے ہو، لیکن نبی پاک آؤن تے رقص ہے۔ تے اسی پنجابی وچ آہنے ہاں گھمبر۔ توجہ ہے کہ نہ؟ میرے نبی پاک سرکار حبشہ جدوں ہجرت ہوئی ہے نا، تے حضور خیبر فتح فرمایا، تو حضرت جعفر طیار حضور دے چاچے دے پتر آئے، تو حضور انہاں نوں ایتھے متھے چ، پیشانی چ بوسہ دتا، تے حضور فرماندے نیں، جعفر، مینوں اندازہ نہیں کہ تیرے آؤن دی خوشی زیادہ ہے یا خیبر دی فتح دی خوشی زیادہ ہے۔ أشبهت خلقي وخلقي، اے جعفر، توں خلق اور خلق وچ، یعنی عادات و اطوار وچ میری مثل ہے۔ تو حضرت جعفر نے دوویں ہتھ انج کر، اے جویں میں کیتے، تے اک پیر وی چا لیا، تے اک پیر تے حضور دے چار چفیرے رقص کرن لگ پئے۔ توجہ ہے حضرات کہ نہ؟ ایہہ ہے عشق جدوں آ جائے۔ میرے نبی مدینے آئے، أن الحبشة كانوا يدفون ويرقصون۔ مدینے دے حبشی غلام نالے دف بجاندے آئے، نالے رقص کردے آئے، نالے محمد کریم سرکار دے گیت گاؤندے آئے۔ اللہ اکبر۔ تے کی بول بول کے آہندے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے۔ اگر کوئی سوال کرے، اوئے بھٹیو، تارڑو، مستریو، سیداؤ، سارے اکٹھے ہوئے ہو، پیسے لٹا رہے ہو، خرچہ کر رہے ہو، لنگر پکا رہے ہو، جلیبیاں تقسیم کر رہے ہو، مٹھائیاں تقسیم کر رہے ہو، کی اے تہانوں تے کی ہویا جے؟ کی مل گیا تہانوں جیہڑا ایڈا چاء چڑھیا جے؟ تے جواب اکو ہی اے، مل گئے مصطفیٰ اور کیا۔ بولو بولو، مل گئے۔ چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا۔ 12 ربیع الاول شریف، اہل سنت و جماعت میلاد کرن والے اس گل تے اظہار مسرت کردے نیں کہ سانوں اللہ نے اپنا حبیب عطا فرمایا ہے۔ تو میں آہندا، بندے آہندے نیں، اوئے سنی میلادی ہوندے اے، دینہہ راتی انہاں نوں ہور کم ہی کوئی نہیں، سارا سال میلاد کردے رہندے۔ توجہ ہے؟ اے جی سنی بڑے میلادی ہوندے نیں۔ میں آکھیا جی، اے ٹھپا اگر ساڈے تے لگ جائے نا، تے سانوں وارا ہے۔ اسی اے تے آکھاں گے نا کہ یا رسول اللہ، اسی میلادی ہاں، فسادی نہیں۔ توجہ ہے نا؟ اسی میلادی ہاں، فسادی نہیں، حلوہ خور ہاں، حرام خور نہیں، درود آلے ہاں، برود آلے نہیں۔ ساڈی اپنی سیان ہے اور اپنی پہچان ہے۔ اور اے میلاد جیہڑا نا، میں تے بلکہ آہنا، بندہ مر جائے نا، اوہدے چھاتی دے اُتے کفن تے لکھ چھڈیا کرو، میلادی ہے۔ کفنی لکھدے ہی نہیں، اک حرف ہے کوئی لکھا کے ویکھیا ہے، میلادی ہے۔ توجہ ہے کہ نہ؟ تے جدوں سائیاں آؤنا ہے، قبر چ حضور آؤنا ہے نا، آؤنا نہیں، پکی گل ہے، حدیث وچ آیا ہے۔ حضور آؤنا ہے قبر وچ۔ جدوں سائیاں قبر وچ آؤنا ہے تے اگے مڑ اتھے سینے تے لکھیا نہیں ہونا۔ تے جیندی وردی اُتے لکھیا ہووے، پولیس والے، تھانے والے آہندے نیں، آؤن دیو، بندہ اپنا ہے۔ ناکا لگا ہووے، پولیس والے سکوٹر روکی آؤن، روکی آؤن، روکی آؤن، ایدوں بندہ ٹر جائے جیہڑا پولیس وچ لگا ہووے تے وردی اس پائی ہووے، اُتے لکھیا ہووے پولیس، او ناکے تے جائے تے انہاں کی آکھنا؟ انہاں آکھنا، لنگھ جان دیو، بندہ اپنے محکمے دا ہے۔ توجہ ہے کہ نہ؟ اساں قبر وچ جانا ہے تے ایتھے سینے تے لکھیا ہونا ہے میلادی نے۔ توجہ ہے کہ نہ؟ تے عزیزانِ من، ایہہ لکھیا ہویا انشاءاللہ تے حشر وچ وی اسے لکھائی دا صدقہ ساڈا کم بن جانا۔ انشاءاللہ العزیز میلاد دی محفل سجانا، حضور دے آن تے خوش ہونا، ایہہ اللہ سوہنے نوں راضی کرن والا کم ہے، سنیاں دی نشانی ہے۔ ایہہ اہل سنت دا شعار ہے، شعار۔ ایہہ نشان ہے اہل سنت دا کہ اہل سنت اوہ نے جیہڑے نبی سوہنے دے آن تے میلاد کردے آئے۔ واللہ العظیم، نہ سولنگ دا اینا چاء اے، نہ پی سی دا، نہ بجلی دا، نہ گیس دا۔ پتر دے ملازم ہون دا وی اینا چاء نہیں، پتر جمن دا ایڈا چاء نہیں، جڈا آمنہ دے لال دے میلاد دی خوشی کردے نے۔ کی انہاں سنیاں نوں بھئی کوئی گل مل گئے مصطفیٰ اور کیا؟ تے میں آہندا رہنا، آ جیہڑے تسی آؤندے ہو نا، کسے نوں لنگر ڈیندا ہے، کسے نہیں ڈیندا، تے ہو سکدا ہے نکلیاں کجھ بندے آہندے ہون، "او میں تے دو شاپر ڈیتے تے توں، میں پوری پلیٹ جلیبی دی کھا گیا، تینوں ڈیتا ہے؟" تو جیہڑے دیوانے جیہے ہوندے نا، جیہڑے منگدے نہیں، جے ڈی گیا تے لے لاں گے، نہیں تے بندیاں دے ہتھیں کوئی نہیں پاؤنا۔ اوہ آہندے نے، "بھئی میاں توں اوہ لے لیا ہے، اسی جیہڑا لین آیا ہے، سانوں وی ڈی گیا ہے۔" او بیلیا، تینوں کی ملیا ہے؟ جواب آئے گا، میاں، لنگر والے وی چنگے نے، لیکن لنگر کھوہن والے نہیں چنگے۔ جتی پینی چاہیدی ہے، چینی تے نہیں نا چاہیدی۔ بھئی سمجھ آئی ہے؟ جتی پینی چاہیدی ہے، چینی نہیں چاہیدی۔ لنگر کھانا چاہیدا ہے، کھوہنا نہیں چاہیدا۔ لیکن کجھ بندے آہندے نے، بس اسی اپنے زورے بازو نال لینا ہے۔ پکا تساں چھڈیا ہے، تہاڈی مہربانی، اگوں لل اسی آپے لواں گے۔ اوہ کجھ بندے اس ذہن والے ہوندے نے۔ تے کجھ ہوندے نے اصلی سچے دیوانے، بیٹھے ہاں میں میاں جے سائیاں منظور کر لیا، آ گیا تے ٹھیک ہے، نہیں تے جیہڑا ذکر دا لنگر ہے، اس توں اُتے ہور کیہڑا لنگر ہونا؟ عزیزانِ ذی وقار، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل بولو چا، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا۔ عزیزانِ ذی وقار، حضور مدینے آ گئے۔ جدوں مدینے آ گئے، مدینے چوں کوئی بندہ آہندا، "سوہنیا ساڈے ویہڑے آؤ، سوہنیا ساڈے گھر آؤ، سوہنیا ساڈے گھر آؤ۔" ایوب انصاری دی بیوی عرض کردیاں نے، "ایوب، تسی وی عرض کرو، سوہنیا ساڈے ویہڑے وچ آ جا۔ تسی وی عرض کرو، بس ساڈی وی منظوری ہو جائے، سوہنیا ساڈے ول آ جا۔" جدوں ایہہ گل کیتی نا، تے حضرت ایوب فرماندے نے، جے نبی گیو نہیں نا امیراں ول، تے مڑ ساڈے ول نہیں آؤندے، تے چپ کر، جے غریباں ول گئے تے مڑ ساڈے ول ہی آؤنا نے۔ عزیزانِ ذی وقار، حضرت ایوب انصاری کھلوتے نے، جدوں لوکاں عرض کیتی، "سوہنیا ساڈے ول آؤ"، تے حضور فرماندے نے، "پچھاں ہو جاؤ، میری ڈاچی نوں پتہ ہے میں کتھے جانا ہے۔" ناقتي مأمور من الله، کہ میری ڈاچی جاندی ہے میں کتھے جانا ہے، تسی ان چھوڑ دیو، جتھے بہہ گئی اوہی ساڈی جا ہونی۔ تے ڈاچی ٹردی جاندی ہے، گلیاں بازار لنگھدی، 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 جدوں حضرت ایوب دے مکان دے گئی نا اگے، اللہ اکبر کبیرا۔ تے شاعر کہندا ہے، ماڑی کلی مدینے سی ایوب دی، جتھے آ کے رکی ڈاچی محبوب دی۔ ماڑیاں دا پروہنا ہے ساڈا نبی، بڑیاں شاناں والے ویکھدے رہ گئے، آ گیا سوہنا۔ اج 12 ربیع الاول دی دیہاڑ اے، سنیاں نوں کی چا اے؟ آہنیاں آ گیا سوہنا کملی دی جھم مار کے، جیہدیاں راہواں بڑے ویکھدے رہ گئے ماڑیاں دا، ماڑیاں دا پروہنا ہے ساڈا نبی، کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ۔ تے بھائیا، ساڈا نبی تے ماڑیاں دا ہی اے، تے تسی سارے ماڑے ہی بیٹھے۔ جیہڑے کروڑ پتی نیں، اوہ میلاد وچ گھٹ آؤندے نیں۔ سمجھ آئی اے کہ کوئی نہیں؟ اوہ میلاد وچ تھلے بہنا اپنی توہین سمجھدے نیں۔ توجہ ہے کہ نہ؟ تے ایہہ آ ماڑے تہاڈے میرے ورگے جیہڑے سرکار دے نوکر نیں، مڈل کلاس بندے، ایہہ ہی حضور دا میلاد کراندے نیں۔ اوہ حضور ہین وی ساڈے ہی، تے نبی پاک سرکار ساڈا نال پیار وی دنیا توں وکھرا کردے اے۔ گرامی قدر سنگیو اور ساتھیو، یارو اور بیلیو، دعا کریا کرو، اللہ نبی پاک سرکار دی غلامی دے اندر زندگی نصیب فرمائے اور موت نصیب فرمائے۔ اسے غلامی وچ مردیاں ایمان نصیب ہووے، دل وچ میلاد دا پیار لے کے جائیے، میلاد والے دی محبت لے کے جائیے، میلاد والے دا پیار لے کے جائیے۔ فرشتے جاندیاں پہچان لینا، نبی سوہنے دا نوکر آ گیا۔ بس جے ایہہ نوکری منظور ہو گئی نا، اک ایہہ گل منظور ہو گئی بھئی ایہہ سرکار آکھنے ساڈا ہے، تے مڑ سمجھو گل ساری سدھی ہو گئی۔ بھائیو اور عزیزو، سنگیو اور ساتھیو، اللہ کریم آپ نوں اور مینوں بیان حق تے عمل دی توفیق عطا فرمائے، غلطیاں اللہ معاف فرمائے۔ اور جنہاں دوستاں نے ایہہ میلاد شریف دا پروگرام کیتا ہے، ایتھے بیٹھا ہے، کدھر گیا؟ آؤ، حضرت یوسف بیٹھا ہے۔ حضرت یوسف اک نبی نیں نا، اوہ نہیں ہے۔ اونج پیار نال حضرت آکھنا ہووے، آکھ لئیدا ہے۔ سمجھ آئی؟ ایہہ میاں پیار والا بندہ ہے واللہ۔ اللہ سوہنا، ایہہ انہاں دی محبت ہے جس مینوں وی کھچ کے لے آندا ہے، نہیں تے میں اگے کوئی نہ کئی واری آکھیا تے میں آکھیا، پتر، 12 ربیع الاول نوں ٹائم نہیں ملدا، رہن دیو، کوئی ہور دن کرے۔ تے انہاں دی محبت ہے، پیار ہے، انہاں آکھیا بھئی نہیں، ایتھے ہی کرنا ہے۔ اسی آکھیا، ہلا میاں، مڑ مستری صاحبان، تہاڈے کول اسی آ جاواں گے۔ اللہ تہانوں توفیق دیوے، ایہدے اتے تہانوں قائم رکھے، اور ایہہ تہاڈی محبت ہے، بڑا اعلیٰ اور افضل کم ہے۔ عین میلاد والے دن سرکار دا ذکر کرنا بڑا کمال ہے۔ تو ایہہ دوستو، تہاڈے واسطے، میرے واسطے برکت دا سبب ہے کہ اسی نبی سوہنے دا ذکر کردے ہاں اور اونج کرنے ہاں جویں کرن دا حق ہے۔ اونج میلاد تاں عمران خان وی کروائی اے تے تقریر وی آپے پیا کردا۔ ہاں، تے پیا آہندا بھئی عیسیٰ علیہ السلام دا ذکر تاں تاریخ وچ ہے ہی کوئی نہیں۔ میں اوہ تقریر سنی ہے عمران خان۔ میں پیا آہندا بھئی ہن جدوں دیاں تقریراں سیرت کانفرنس تے عمران خان ہوری شروع کر دتیاں نیں، مولوی مدرسے بند کر چھڈے۔ ہاں جی، ہن سائیں تقریراں وی آپے کرن لگ پئے۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اوہ پیا آہندا بھئی عیسیٰ علیہ السلام دا تاں ذکر ہی کوئی نہیں۔ بھائی، میں اک گل آہنا، جیہڑا کم نہ ہوندا ہووے، اوہ کرن دی کیہڑی لوڑ ہے؟ ہن مینوں کوئی تہاڈے چوں جٹ آکھے بھئی شاہ جی، اگاں ویا آدھار کارڈ دے ویا۔ تے میں آکھاں بھئی میں بڑا پڑھیا ہاں، میں بڑا پیر ہاں، میرے لکھاں مرید نیں، تے میں ایہہ کم وی کر لینا ہے۔ نہیں، میتھوں کوئی نہیں ہونا۔ مینوں کوئی لوڑ ہے اوہدے چ ہتھ پین دی؟ مینوں کوئی بندہ آکھے بھئی شاہ جی، آ بی they دیو ایتھے کنک دا، تے میتھوں جو کوئی نہیں دپنا، مینوں کیہڑی لوڑ ہے اوہ کم کرن دی جیہدا مینوں پتہ کوئی نہیں؟ مینوں اس عمران خان دی سمجھ نہیں آندی بھئی ایہنوں عالم بنن دی کیہڑی لوڑ ہے؟ اوہ تیرے جو ساری عمر گیند بلا کھیڈدیاں لنگھی، توں کوئی حکومت والی گل کیتا کر۔ اوہ ہن تقریر وی کردا ہے تے مڑ انج دی پیا کردا ہے جویں دی تہانوں دسدا پیا۔ آ میرے کول اوہدی موبائل وچ اوہ تقریر ریکارڈ ہے، جو اوویں اوہ پیا آہندا، حضرت عیسیٰ علیہ السلام دا تاں ذکر ہی کوئی نہیں تاریخ ہے۔ کیا میں گٹ کڈھ چھڈی سو۔ او توں قرآن بھریا پیا حضرت عیسیٰ علیہ السلام دے ذکر نال۔ عیسیٰ علیہ السلام تاں اک پاسے، عیسیٰ علیہ السلام دی امی دے ذکر نال قرآن دی پوری سورت مریم موجود ہے۔ ہن بادشاہ بندہ ہے، ساری عمر انگلینڈ کڈھ چھڈی سی۔ ہن آ کے ساڈی قوم نوں دسو اے پاکستان کیویں نواں بننا ہے۔ نویں پاکستان وچ ایہہ پیا پڑھیندا اے۔ تے میاں ایہہ اللہ پاک کرم فرمائے تے اللہ پاک ساڈے تے راضی ہووے، سرکار دی کرم نوازی ہووے، اللہ ساڈے حکمراناں نوں وی ہدایت دیوے، اوہ سدھے راہ تے لان۔ اگے نواز شریف چمبڑیا رہیا اے، ہن ایہہ آ گیا۔ مینوں تے انہاں دوواں کوئی نہ فرق لگدا۔ آہندے آ تبدیلی آنی آنی، ایہہ ہی آئی اے، اوہ ہو گیا اے تے ایہہ آ گیا، ہور کوئی فرق نہیں۔ ہاں، کوئی وی نہیں۔ ہاں، ہن ترے واری پیا اس دے مڑ مڑ ہو۔ زرداری صاحب، فلانا، ایہہ سارے چکر اتلے ہی اے بھائیا۔ بندے بدلدے نیں، نظام بدلنے دی لوڑ اے۔ نظام حضور دا آوے گا تے مڑ کم بننا اے، اونا چر ایہہ ہی اے، واریاں نے جیہڑا پیا لے۔ اللہ سوہنا خیر فرمائے۔ لے بھئی سارے بیلی دعا کرو میلاد۔ نہیں، ایہہ سلطان باہو دا ہن نہیں پڑھیندا۔ نہیں، نہیں، بہہ جاؤ تھلے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ۔ اللہ سوہنیا انہاں میرے بچیاں دے رزق اچ، مال اچ، جان اچ، محبت اچ، پیار اچ، عشق اچ برکت فرما۔ میرے مالک سوہنیا، اپنے حبیب سرکار دا صدقہ، عزیزم محمد یوسف دے گھر اچ، کاروبار اچ برکت فرما۔ اس نوں رسول اللہ دے دین دی محبت عطا فرما۔ اللہ سوہنیا، اوہدے ساتھی، بیلی، یار، بھتیجے، بھرا، پتر، جتنے وی رشتہ دار ایہدے نال معاونت کر رہے نیں اور جنے بیلی اس محفل وچ بیٹھے ہوئے نیں، اللہ سوہنیا، ساریاں نوں جزائے خیر عطا فرما۔ میرے مالک، میرے بیٹے، میرے بچے جتنے وی ایتھے موجود نیں، میرے مالک، انہاں ساریاں تے کرم فرما۔ جیہڑے بچے وی ساڈی بیعت وچ داخل نیں یا ویسے پیار کرن والے نیں، کسے وی آستانے دے خادم نیں، اللہ سوہنیا، نبی دے امتی نیں، نبی نال پیار کرن والے نیں، انہاں ساریاں تے کرم کر۔ بیمار نیں تے میلاد دا صدقہ صحت دے، بھکھے نیں تے میلاد دا صدقہ روٹی عطا فرما۔ اگر میرے مالک کسے دی اولاد بے فرمان ہے تے میلاد شریف دا صدقہ با فرمان بنا دے، فرمانبردار بنا دے۔ اگر کسے کول پتر نہیں تے کسے نوں پتر دی تھوڑ ہے تے میرے مالک پتر عطا فرما۔ اس فیملی دے جیہڑے بچے کول وی اولاد نہیں، بالخصوص یاسین واسطے دعا ہے، اللہ سوہنیا سب نوں اولاد دے۔ دھیاں نہیں تے دھیاں عطا فرما، پتر نہیں تے بیٹے عطا فرما۔ میرے مالک، اپنے نبی دی امت وچ اضافہ فرما، حضور دی امت وچ ہور اضافہ ہو جائے۔ صلی اللہ تعالیٰ علیٰ حبیبہ محمد و اصحابہ و اہل بیتہ اجمعین۔